انہیں دن وچ کنی وری انہیں یاد ہونا ہے تے پیو نے پھر رونا ہے، ماں نے پھر رونا ہے، بہناں نے پھر رونا ہے۔ جیڑی چار پائی تے سوندا سی جدوں انہوں خالی ویکھنا تے پھر پترا والیو ذرا گل میری دا جواب دے آجے۔ جیڑے کپڑے پاندہ سی جدو کپڑے بیکھنے نے پھر بھی رونا ہے۔ جیڑی جتی پا کے جاندہ سی جدو وہ بھی بیکھنی ہے پھر بھی رونا ہے۔ جدو کوئی خوشی ہونی انہوں پھر بھی یاد کر کے میں کیا خوشی ہونی، ادھروں خوشی ہونی ہے ادھروں اے یاد ہونا ہے، ادھوں پھر رونا ہے۔ جدو کسے دوسرے تھی پتر دا منگنی کرنی ہے، شادی کرنی ہے، انہیں پھر یاد ہونا ہے تے پھر بھی رونا ہے۔ اور حدیث تھی اتھے گل کرا اے جلی وری یاد آئے گا نا اللہ تینوں اونا زیادہ صبر دیندہ جائے گا، تیرے درجے بلند کردہ جائے گا۔ پہلی گل اے وے کہ اللہ ازمیشہ تو بچائے۔ ازمیش بڑی سخت چیز ہے کہ جے آ جائے تو پھر اللہ او دیتے ثابت قدم رکھے، حتیٰ کہ اللہ دے کئی نبی بھی، ہر رسول نبی ہوندہ ہے لیکن ہر نبی رسول نہیں ہوندہ۔ 1.25 لاکھ نبیاں بچوں 313 رسول سن، پر نبی کنے سن 1 لاکھ کم و پیش 25,000۔ اللہ دے کئی رسول بھی، رسول دا درجہ اچھے، والذین معہو متا نصر اللہ، حتیٰ کہ کئی رسول بھی تو انہاں رسولہ دے معہو یعنی ساتھی صحابی ایک گل کہن تے مجبور ہو گئے کہ اللہ دی مدد کدوں آئے گی، اللہ دی نصرت کدوں آئے گی، اللہ دی رحمت کدوں آئے گی۔ الا ان نصر اللہ قریب، الا خبردار خبردار دل نہ چھڑے آجے، اللہ دی مدد بڑی قریب ہے، اللہ دی نصرت بڑی قریب ہے، اللہ دی رحمت بڑی قریب ہے۔ اور اگلی گل ایمان والے ہو، سب تو زیادہ امتحان ہوندے نے نبیاں دے، اس تو بعد امتحان ہوندے نے نبی دے یاراں دے، اس تو بعد امتحان ہوندے نے جنہ کسے دا ایمان ہوئے گا انہیں، جنہ کسے دا ایمان مضبوط ہوئے گا انہیں او دے امتحان بہتے ہون گے، کہ جنہ امتحان وچ کامیاب ہوئے گا انہیں او دے درجے بلند ہون گے۔ آکھو گیا فجیے دی دلیل کی ہے، اے دی دلیل اے وے اللہ دا ایک نبی ہے، نبی دا نام ہے جناب ایوب علیہ السلام، جی دی زبان ہے کہہ دے علیہ السلام۔
اللہ نے مال بھی بڑا دیتا ہے، اللہ نے دولت بھی بڑی دیتی ہے، اللہ نے نوکر چاکر بھی بڑے دیتے نے، مال ڈنگر بھی بڑے دیتے نے، تے نبی دیاں 4 بیویاں نے، تے نبی دے 8 بیٹے نے۔ شیطان ایک گل ویکھ کے نا تے سڑ گیا، شیطان اس گل تو سڑ گیا، آندا اللہ اے ایوب تینوں یاد تاں کردا ہے، اے دے کول مال بڑا ہے، اے دے کول دولت بڑی ہے، اے دے کول پتر بڑے نے، اے دیاں ازواج بیویاں بڑیاں نے، اللہ اے دے کولوں اے کھوہاں تے میں پھر وینا تینوں کیویں یاد کرتا ہے۔ انہیں جدو جنت چوں اے لانتی نکلیا رب دی نافرمانی کرن دی وجہ تو، انی انذرنی الی یوم یبعثون، آندا اللہ منو تے کٹ دیتا ہی تے آخر میں دنیا تے جانا ہے، میں کوئی اپنے یار بیلی ساتھی بھی بنانے نے، اللہ منو مہلت دے، فرمایا جا مہلت قیامت تک، الی یوم الدین، قیامت تک واسطے تینوں مہلت۔ کریں گا کی رب نو پہلا پتہ ہے، رب نو پہلے ہی پتہ ہے، پر اللہ نے یہ دے منہ اخوایا کیوں تینوں منو دسن واسطے۔ انہیں آکھیا اللہ میں تیرے بندیاں دا راہ مل کے بواں گا تے کی کراں گا، کدی انہاں دے سجیوں آواں گا، کدی کھبیوں آواں گا، کدی اگوں آواں گا، کدی پچھوں آواں گا، تیرے بندیاں نو گمراہ کرن دی کوشش کراں گا۔ آواز ہوندی ہے او ابلیسا جیڑے میرے بندے ہون گے او تیرے ہو سکدے نہیں، ہو سکتے او تیرے نہیں ہو سکتے۔ اللہ نے آکھا جا مولتا نے تینوں، آکھیا انہیں کی سے اللہ دے کولوں مال کھوہاں پھر وینا تینوں کیویں یاد کردا ہے۔ اللہ نے آکھیا جا تینوں اجازت نے جا جو مرضی کر۔ انہیں کی کیتا، حضرت ایوب علیہ السلام دے 8 بیٹے، ذرا بولو کنے، اے بھی نال بولو بیٹے کون دین والا ہے تے واپس لین والا بھی، جے دین تے آئے انہوں کو ڈاک نہیں سکتا تے جدو واپس لین تے آئے، ذرا عقیدے والا بولے نا، جدو واپس لین تے آئے، میں لفظ پہلا بولے ہے دین والا بھی اللہ، واپس لین والا بھی اللہ۔ ساڑھے لوکاں دا حال ہے وے جدو بندہ جیوندہ ہے نا ادوں فلانے دے تفیلوں میں، فلانے دے تفیلوں میں، فلانے دے فیضوں میں، فلانے دے تفیلوں میں، تے جدو فوت ہو جاندہ ہے اے جی ہن اللہ دی رضا۔ اور فاروق آبادی عقیدے تے غور کر، عقیدے تے جدو او تندرست پھردا ہے ادو فلانے دی مدد ہے، اے جی فلانے دے تفیلوں میں، اے فلانے دے فیض نال ہے، تے جدو ساہ نکل جاندے نے ادو اللہ دی۔ ہن منیا پہلا کیوں نہیں مردا اس گل تے؟ او جدو جوند ہے ادو دوسریاں دے پلے، دوسریاں دے تفیلوں،
تے جدو کڑدا یتوفاکم جدو موت دیندا تانوں ادو بھابی تے آندا ہی اللہ دی قضا اللہ دی قضا جیڑا غیراں دی مدد منگدا ہے زندگی وچ جیوں دیاں جدو یہ بندہ فوت ہو جاندہ ہے ادو او بھی اعلان کردہ ہے کوئی گل سمجھ آئی میری کہ پہلی بھی گئی زندیاں غیراں دی مدد غیراں دا طفیل جدو پھٹے تے پہ جاندہ ہے ادو اللہ دی قضا او سوچ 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 ذرا ایس گل تے تیری نجات ہونی ہے جیوں دیاں بھی کدی مرضی کدی رضا اللہ دی مرن دے بعد بھی کدی قضا اللہ دی ادو ماننا قضاء الہی تے زندگی وچ کیوں نہیں ماندا رضا الہی اللہ تینوں سمجھ عطا کرے گل میری دی سمجھ آ گئی موت دا بھی مالک اللہ زندگی دا مالک بھی نفع نقصان دا مالک بھی پتر دے کے اجے دنیا تے آندا ہے ایک سال لیندا ہے بقول یزدانی شہید دے رحمت اللہ علیہ ایک چیخ ماردا ہے یعنی ایک گھنٹی دیندا ہے تے رب نو پیارا ہو جاندا ہے تے کئی اجے ماں دا دودھ پینا سکھ دے نے تے موت دا پیغام آ جاندا ہے کئی اجے نٹھن پجن لگ دے نے امی امی ابو ابو پکارنا سکھ دے نے تے موت دا پیغام آ جاندا ہے کئی اجے جوانیاں چے قدم رکھ دے نے تے موت دا پیغام آ جاندا ہے اور فاروق آبادیہ گل نوٹ کر اللہ دی قسم ہے تیرا دشمن نہیں تیرا خیر خامہ تیرے عقیدے نو صحیح کرنا چاہنا کہ نفع دے وے نقصان دے وے تے کون اللہ اپنے آنو ازماند ہے اے میرے جمعہ دا عنوانی اللہ ازماند ہے کنانو اللہ اعلیٰ بولے گا اللہ ازماند ہے کنانو اللہ اعلیٰ بولے نا اللہ ازماند ہے اپنے آنو وہ بچپن وچ ازمال ہے جوانی چ ازمال ہے بڑھاپے چ ازمال ہے اگر نہیں گل سمجھ آئی اللہ دا ایک نبی آ یہ صرف نبی نہیں جد الانبیاء جد الانبیاء نبیاں دا سردار نہیں نبیاں دا باپ اسی پنجابی چاہنے ہیں تیری جد کی ہے تیرا دادا پردادا کون ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ نے دو پتر دیتے ایک دا نا اسماعیل ہے ایک دا نا اسحاق ہے اللہ نے اسحاق علیہ السلام دی نسل وچوں 80,000 نبی پیدا کیتا تے اسماعیل دی نسل وچوں کلا آمنہ دا لال پیدا کیتا ہن مینوں جواب دینا ہے اللہ دا نبی خلیل اجے دنیا تے آیا نہیں سی اینو آن تو روکن دے چارے کیتے گئے پیدا ہون تو پہلا اینانو نا جمن دے منصوبے بنائے گئے بچپن وچ بھی امتحان پیدا ہوندیاں امتحان جوانی چڑھ دیاں امتحان نبوت ملی امتحان آگ چے سٹیا امتحان آگ چو نکلے اللہ دے راہ چے ہجرت کی تھی اور بھی امتحان پھر اللہ کے دعا کی تھی اللہ ان پتر دے دے
تے پتر ملیا 85 سال دی عمر وچ. حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ. بھابیو تواڈے کولوں تے رحمت اللہ علیہ بھی نہیں نکلدی. رحمت اللہ علیہ وہ آندے ہوندے سن لوکی میٹھا شرک ویچ دین. میٹھا شرک اے میٹھا شرک کی ہے کہ اللہ نے اپنے خاص خاص بندیاں نو بھی اختیار. یہ گل سن دے ہو سر مارو زبانوں نہ بولے آجے. سن دے ہو اللہ نے اپنے خاص خاص بندیاں نو بھی کچھ اختیار دیتے. ہن ایمان نہ بولی اس وقت نبی ابراہیم نالوں بھی ود کو اللہ دا خاص ہے سی. نہیں آواز آئی اجے. اور نبی ابراہیم نالوں ود بھی کو اللہ دا خاص ہے سی نہیں. بیویاں 2 نے اولاد کوئی نہیں. تے دعا منگی اللہ پتر دے دے. اللہ پتر دے تے نیک دے. اور جدو منگنا ہے رب کولو نیک منگنا ہے فرما بردار منگنا ہے. اللہ نے دے دیتا. آکھیا ہن اینو چوک کے بھی کھڑان دی اجازت. اے بھی امتحان ہے. اوتھے چھڑیا جتھے اج زمزم دا کنواں ہے اوتھے چھڑ کے تے واپس ٹر پے. پیچھے مڑ کے بھی ویکھیا نہیں. بیوی نے سمجھیا کوئی چیز ڈگ پئی ہے وہ لین گئے نے. تے جدو ویکھیا نا اگر ٹرے ہی جاندے نے ٹرے ہی جاندے نے ٹرے ہی جاندے نے پے. تے اماں جی نے مگروں دوڑ کے جا کے پلہ پھڑ لیا. آندیاں نے اللہ دے نبی جی ہو سکتا ہے بیوی ہون دے ناتے نال انسان ہون دے ناتے نال میرے کو کمی کو پیشی ہو گئی ہوئے کو غلطی ہو گئی ہوئے کو نافرمانی ہو گئی ہوئے. لیکن جڑا پتر تساں اللہ کولو بڈھے ویلے مانگ مانگ کے لے اے دا کی قصور ہے. اینو بھی چھڑ کے ٹر چلے ہو. تے نال آکھیا اللہ دے نبی جی اے اپنی مرضی نہ چھڑ کے چلے ہو کہ اللہ دی مرضی نال. پتر نو چک کے کھڑانا بھی نصیب. آکھیا حاجرہ جیڑا پتر رب کولوں رو رو کے منگ منگ کے لیا ہوئے کیڑے پیو دا دل نہیں کردا کہ میں انو چک کے کھڑاواں ایدنا لاڈ کراں پیار کراں اینو چما سینے لاواں کہ میری مرضی نہیں اللہ دا حکم ہے. میں گل کہی یہ ایمان والے دا کام میں اللہ دی ہر رضا تے راضی رہنا. جدو اللہ دے نبی نے آکھیا اے حاجرہ کی دا دل نہیں کردا پر یہ کم میں اپنی مرضی نال نہیں پیا کردا عرشاں والے دا حکم ہی ایویں وے. تے جدو نبی نے یہ گل کہی نا اماں جی نے پلہ چھڑ دیتا. تے کی آکھیا اذ لا یزیون اللہ ابدا. اللہ دے نبی جی جی اللہ دا حکم ہے تے پھر تسی جاندے ہو تے جاؤ. پھر تسی جاندے ہو تے جاؤ. میرا یقین ہے جے اللہ دا حکم ہے تے اللہ سانو کدی کلیاں نہیں چھڑے گا. چھڑ کے آ گئے تے جدو اسماعیل نٹھن پجن لگا اللہ دا حکم آ گیا. اے جڑی عمر ہوندی ہے نا نٹھن پجن والی اے اولادہ والیاں نو پتہ ہے. اے اولاد دیاں اے چھوٹیاں چھوٹیاں اداماں کتے لاڈ کتے پیار کتے ہسنا کتے رسنا کتے کسے گل دی زد کر کے منوانا اے ماپیاں نو بڑیاں پیاریاں لگ دیاں تے ماپیاں نو اے بھول دیاں. اولاد جوان بھی ہو جائے اولاد وڈیری بھی ہو جائے تے ماپے زندہ ہون نا
تے ماں کدی کہہ ہی دیندی وے پترا جدو تو نکا جہا سا ادو بھی انج ہی کردا سا اج وڈیا ہو کے بھی تیری آدام وہی نے فاروق آبادیہ پر مرضی میرے رب دی وہ جوان ہون دیوے یا نہ ہون دیوے وہ چاہے تے اجے پودا زمین چو پنگرے ہے باہر نکلے ہے تے او تھئی انہوں مرجا دے وے اگر وہ چاہے تے او دا تھوڑا جیا قد ودے ہے اور جے انہوں پھول بھی نہیں لگے پھل بھی نہیں لگا اللہ چاہے تے او دے انہوں ختم کر دے وے اگے وقت آوے جدوں انہوں پھل لگنا شروع ہو جائے اللہ چاہے تے وہ دو ختم کر دے وے اللہ چاہے تے انہوں لمحیاں عمرہ دے اے دی بھی عمر ہے اے جڑا درخت ہے اے دی بھی عمر ہے جڑی فصل ہے اے دی بھی عمر ہے ایتھے وڈیرے بیٹھے نے کئی آکھن گے او پترا او پوتریا اے درخت میرے دادے دا لایا ہی اے اپنے پوترے نو کہن دیا او میرے پوتریا اے درخت جی دے تھلے بیٹھے آنا اج میں تیرا دادا تینوں دسنا پیا اے درخت میرے دادے نے لایا سی تے یارو انی لمبی عمر دین والا کون ہے تے جے انی لمبی عمر نہ دے وے تے پھر بھی اللہ ازماندہ اپنے آم ایتھے دوست ڈوگر برادران میرے کو پہنچے میرے بیٹے جیڑا اللہ دا مہمان سی جیڑا اللہ دا پرونا سی اللہ دی امانت سی سارے بولو کی دی امانت سی تے میرے نبی نے فرمایا جیڑا مومن ہووے او امانت وچ خیانت کردا نہیں او امانت والے نو او دی امانت اوویں ہی لٹاندا ہے اللہ تو گواہ ہو جا لوکاں دے ایمان کمزور ہون گے پر یزدانی ممبر تے بیٹھ کے کہندا اللہ اسی تیری ہر رضا تے راضی اللہ اسی تیری ہر رضا تے اللہ نو منن والا بولے دوسرا نہ بولے اللہ اسی تیری ہر رضا تے راضی عرشاں والے آ تو چاہے تے دودھ پیندے نو بلا لے اللہ تو چاہے تے جوانیاں چے قدم رکھ دے نو بلا لے اللہ دی قسم جے میں تے جدو اپنے پتر دے بارے جے آخر پتر ہوندا ہے تے منوں یہ گل کہن دے پھر پتر تے ٹر جاندے نے دعا ایک کر او جوان اولاد بڈھے ماپیاں دیاں جنازے انہاں دیاں لاشاں چک کے قبرستان کھڑ دے نے اللہ کسے بڈھے باپ نو جوان پتر دی میت چکن دا اللہ دن نہ بخائی اللہ انہوں اس ازمائش وچ نہ پائی مینوں گل یاد آ گئی یہ ازمائشاں اللہ اپنے دیا لیندا ہے تے اے ہوئی گل جدوں میرے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ دا پتر 5 فروری 1985 نو زہر دے کے شہید کر دیتا گیا تے 3 دن بعد جمعہ سی چونک نیائی گجرا والے لوکاں کیا یزدانی نہیں ہونا اینا وڈا صدمہ پتر گیا پر اللہ دی قسم ہے میں او جمعہ 3 دن بعد جڑا سی انہاں دے قدماں وچ بیٹھ کے پڑھیا تو تے آخر پتر دا صدمہ چھوٹا نہیں ہوندا اور پتراں دی جدائی بھولن والی چیز اے منوں پتہ ہے یا میرے رب نو پتہ ہے کہ میں کیویں بولنا پیا میرے دل وچ کوئی گل اللہ تیری کبریائی دی قسم
اللہ میں آج تک جنہیں ازمائشاں جنہیں امتحان اللہ آئے نے انہاں چے ثابت قدم ریا تیری رحمت نالا، پر اللہ ثابت کیوں ہو رہا کہ رب دے بدلے راضی ہو جائے، اللہ آخرت بہتر کر دے۔ یہ منوں پتہ ہے کیڑا دل لے کے بیٹھا تے کیڑے صدمے وچ بیٹھا۔ اور فاروق آبادیا تیرے فاروق آباد وچ بھی آکھن والے آکھیا صدمہ بڑا ہے نہیں ہونا، پر میں ایک گل کہی او ٹھیک ہے صدمہ ہے وے، بولو صدمہ، ذرا ایمان تو اڈا میں پکا کراں مضبوط کراں، صدمہ ہے وے تے جنی دیر سا باقی نہیں انی دیر صدمہ رہنا، اور پتہ نہیں انہیں دن وچ کنی وری انہیں یاد ہونا ہے تے پیو نے پھر رونا ہے، ماں نے پھر رونا ہے، پہنا نے پھر رونا ہے، جیڑی چار پائی تے سوندا سی جد انہوں خالی ویکھنا تے پھر پترا والے ہو ذرا گل میری دا جواب دے آجے، جیڑے کپڑے پاندا سی جدو وہ کپڑے بیکھنے نے پھر بھی رونا ہے، جیڑی جتی پا کے جاندہ سی جدو وہ بھی بیکھنی ہے پھر بھی رونا ہے، جدو کوئی خوشی ہونی انہوں پھر بھی یاد کر کے میں کیا خوشی ہونی، ادھروں خوشی ہونی ہے ادھروں اے یاد ہونا ہے، ادھوں پھر رونا ہے، جدو کسے دوسرے تھی پتر دا منگنی کرنی ہے شادی کرنی ہے انہیں پھر یاد ہونا ہے تے پھر بھی رونا ہے۔ اور حدیث تھی اتھے گل کرا اے جلی وری یاد آئے گا نا اللہ تینوں اونا زیادہ صبر دیندہ جائے گا، تیرے درجے بلند کردہ جائے گا۔ تے گل جڑی سمجھانی ہے نا میرے قائد حبیب الرحمن نے دنیا اندر تنگی دے، ایمان والا دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں، اور دنیا اندر تنگی دے، اگلا جملہ تساں کہنا ہے دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں۔ انہوں ایک سیٹ کر دینا یار، یہ آواز میں بولاں گا کہ میں اینو بار بار ٹھیک کراں گا، میں آپ اگے صدمے وچا تکلیف وچا اینو سیٹ کر یار دراں۔ دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں۔ اے نبیاں دی گلوں لگیا حضرت آدم کڈ بہشتوں 40 سال رلایا، دیکھو حضرت نوح نبی نے کتنا ہی دکھ اٹھایا، ایتھے ایک گل کر لگا دل تے بنی ذرا دل تے لائیں، پتر نافرمان بھی ہوئے تے نبی کی آندہ ہے یا بنی ارکب معنا
او میرے پترا میری کشتی وچ آ جا، میری کشتی وچ آ جا۔ او آندا نہیں میں جودی پہاڑ تے چڑھ جاواں گا، میں پانیاں تو بچ جاواں گا۔ تے باپ اولاد نافرمان بھی ہوئے تے ماپیاں دی محبت پھر بھی جوش مار دیئے۔ آکھیا پترا لا عاصم اليوم من امر اللہ، پہلی گل امر کدا چل دے، حکم کدا چل دے، رضا کدی چل دی ہے، اللہ دی۔ اے پترا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین۔ او پترا آ جا میری کشتی تے بہ جا، او پترا آ جا۔ وہ آندا میں پہاڑ تے چڑھ جاواں گا۔ اللہ دے نبی آندے نے او پترا پہاڑاں نے اج نہیں بچانا، بچنا اوے جنوں اللہ بچائے گا۔ اینی اج گلاں ہو رہیاں نے، پتر نافرمان ہے، او انکار کردا ہے، باپ بار بار اپنے ول بلاندا ہے۔ وحال بینہم الموت، اجے پتر تے باپ دے درمیان وچ گلاں ہو رہیاں نے، ادھروں چھل آئی، پتر گھوٹے کھان لگ پیا تے نبی کولو رہیا نہ گیا۔ آکھیا اللہ ان ابنی من اہلی، اللہ اے میرا پتری، اللہ میرا اے پتری، اللہ اینو بچا لے۔ آواز آندی ہے میرے نو خبردار، اے تیرا پتر نہیں، کیونکہ اینے تیری گل منی نہیں، تیرے آنکھیں لگیا۔ پھر ایتھے کو سمجھ ہور بھی آئی آ، جے سمجھ وچ لیاویں تے او پتر ہوئیے جیڑا فرما۔ نوجوانہ لکھ دل تے دماغ چے ریکارڈ کر، پتر ہوئیے جیڑا فرما بردار ہے۔ اونج زہری تے آئیے پتر، پر فرما بردار جیڑا اووے اصل پتر اووے۔ اللہ اکبر۔ ویکھو حضرت نوح نبی نے کنائی دکھ اٹھایا، نبی دی گلی تے چیر دیتا زکریا تائیں سر اتے رکھیاری، ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری۔ میں اگے کیا ہے انہیں آکھیا اللہ کھو حمال، میں پھر وینا تینوں کنا یاد کردہ تے جدوں ادھروں نوکر آیا اللہ دے نبی جی انج چھت ڈگا تے تواڈے سارے پتر اللہ نو پیارے ہو گئے۔ ادھروں اجے اے سنیا دیندا پیا، دوجا آیا اللہ دے نبی جی تواڈے سارے جانور ہلاک ہو گئے۔ ایک گل سنی، ادھروں ایک آیا اللہ دے نبی جی تواڈے سارے نوکر مر گئے۔ تے میں تفسیر دی کتاب چ پڑھیا اے وڈیرے بزرگاں نو پتہ ہے کہ جڑا تے بند بنی دے نا چادر او دیاں گنڈاں کٹ کے ماری دیاں نے انہوں بنن واسطے۔ جدو نبی نے اینی گل سنی کہ پتر بھی سارے ہی فوت ہو گئے، جانور بھی سارے ہلاک ہو گئے، نوکر بھی سارے مر گئے، مفسرین نے لکھیا ہے حضرت ایوب علیہ السلام نے جلدی نال اپنی چادر کھولی تو او دیاں گنڈا کٹ کے مار لیاں، او دیاں گنڈا کٹ کے مار لیاں۔ کی سوچ کے کہ میں آکھیا اللہ دی طرفوں ازمائش آ گئی ہے تے ایوب کمر کس لے ہن مضبوط ہو جا،
اس ازمائش چو گزرن واسطے تے کنے سال رہی پھر 18 سال اے سب کچھ سنیا کہ پتر بھی رب نو پیارے ہو گئے نے تے مال بھی سارا مر گیا ہے نوکر بھی سارے مر گئے نے تے نبی نے گل کی کئی اللہ سونے گواہ ہو جا اللہ جیڑا وقت پتراں وچ خرچ کردا سا اللہ اپنیاں بیویاں وچ اپنے نوکراں وچ اپنے جانوراں وچ خرچ کردا سا عرشاں والیا اج دے بعد او وقت بھی تیرے ذکر وچ خرچ کراں گا اج دے بعد او بھی وقت تیری عبادت وچ گزاراں گا شیطان نے آکھیا میں کچھ سوچیا سی بن کچھ گیا انہیں آ کے جسم تے پھوک ماری نبی دے جسم تے آبلے چھالے بن گئے ایتھے بھی میرا عقیدہ میرا مسلک نوٹ کر کئی آندے نے نبی دے جسم تے کیڑے پہ گئے نہیں منبر تے بیٹھ کے کہنا لوکاں دے شکوک و شبہات دور کرن واسطے کہنا میرا مسلک ہے وے نبی دے جسم نو کیڑا کھاندا مٹی کھاندی ساڈے اوتے ایویں لوکی الزام لاندے نے کہ بھابی آندے نے نبی مر کے مٹی نہ مل گیا او لعنت ہو دے تے جدا اے عقیدہ ہے تے جڑا جھوٹ بولے کسے تے پھر جھوٹے تے رب دی آپا ہی اللہ تینوں سمجھ عطا کرے ہاں بیماری اینی پئی ایندی بیماری ودی کہ جسم ہڈیاں دا ٹانچہ بن گیا جسم تو ماس لے گیا تے جدوں اے ازمائش آئی نا بیماری ودی گئی تے لوگوں اے آج دی گل نہیں اے شروع تو لگی آندی اس وقت بھی دو بندے آکھیا کہ لگدا ہے اے اتوں کچھ ہو رے وچوں کچھ استغفر اللہ معاذ اللہ تے ساڈے تے بھی کوئی ازمائش آئے نا امتحان آئے بیماری آئے اپنے آپ نو اخواندہ مسلمان ہے لیکن آندہ ہے کیتی نو پھڑے ہے میں گل غلط کر رہے ہیں یا صحیح کر رہے ہیں نا ہنسو اہل ساحل اہل طوفان پر کبھی ایسا بھی ہوتا ہے کنارے ڈوب جاتے ہیں کدی انج ہوندا ہے جڑے ڈوبدے ہوندے نے او تر جاندے نے کنارے تے کھلوتے ڈوب جاندے نے اے مرضی کیدی اللہ دی دیکھو چیر دتا زکریا تائیں سارو تے رکھ یاری ایوب دے تن پائی بیماری کیر مصیبت پاری تے آدھے کی نے یوسف دے غم یعقوب نبی نو فروق آبادیا ایتے پھر قائد یاد آیا 1986 وچ فیصل آباد 27ویں رات نو تقریر کر دیاں ایک گل کیتی جدو حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اس بی بی نہ سفر کر دیاں پوچھیا بی بی کتی پتر بھی ہے نہیں تے مائی آندی ہے المال والبنون زینت الحیات الدنیا فاروق آبادیہ اللہ دی قسم میرا قائد بار بار پڑھتا ہے المال والبنون پڑھو ہاں المال والبنون المال والبنون اپنا پتر یاد آ جانا المال والبنون وے میرے ابیرا اللہ نے مال بھی دیتا ہے کہ اللہ نے پتر بھی اے پتر دنیا دی زینت نے دعا کر اللہ کسے نو دے کے وہ دے کولو نہ کھوے خولی خولی اللہ کسے کولو نہ کھوے اللہ
کسے بڈھے باپ نو جوان پتر دا جنازہ چکنا نہ پوے تے جے چکنا پہ جائے تو خدا دی قسم ہے بڈھے باپ میں اپنے کرنا نہ سنیا آندے نے وہ پترا تیرے تے میریاں بڑیاں ہی آساں سن بڑیاں امیداں سن بڑیاں چاہتا سن اج ساریاں توڑ کے ٹر چلے ہیں اج ساریاں مکا کے ٹر چلے ہیں پترا ویلا تے میرا سی پر ٹر توں چلے ہیں مینوں کدے سہارے تے چھڑ چلے ہیں میری ڈنگوری کون پھڑ کے مسیتے کھڑے گا میری ڈنگوری پھڑ کے مینوں کون باہر کھڑے گا پترا جدوں مینوں کسے کام دی لوڑ ہوئے گی میں کنوں آواز ماراں گا اے بڈھے ماپے آندے نے دعا کر اللہ اے ویلا کسے وڈیرے باپ نو نہ وکھائے جوان پتراں دیاں موتاں بڈھیاں ماپیاں دا لک توڑ جاندیاں نے انہاں نو بے آسرا چھڑ جاندیاں نے تے موت تے آنی ہے پر اللہ ایویں دی صدمے دی موت کسے نو نہ دے وے میں گل کی کر رہا سا یوسف دے غم یعقوب نبی نو 40 سال رلایا حضرت یونس تائیں ویکھو پیٹ مچھی وچ رکھایا تے میرا قائد ایت پڑھدا نا المال والبنون زینت الحیات الدنیا پتوے ویرا اللہ نے پتر بھی دیتے نے اللہ نے مال بھی دیتے نے تے نال دل تے پھر پتر دی یاد آئی میں اگے گل کہی ہے نا کہ اے جتھے لیٹ دا او ویکھیاں بھی یاد آندی ہے جیڑے کپڑے پاندا ہے او ویکھیاں بھی یاد آندی ہے جیڑی جُتی پا کے سکول جاندا سی او بھی ویکھیاں یاد آندی ہے جیڑیاں کتاباں لے کے سکول جاندا سی او بھی ویکھیاں پھر یاد آندی ہے اپنا پتر یاد آیا تے نال آندے نے فیصلہ بدیا نبی یعقوب دے 11 پتر سامنے سن 11 سامنے سن ایک نظر نہیں سی آندا ہے زندہ سی اجے بولو ہے زندہ سی تے جدوں بھی آواز مارنی یا اسفا علی یوسف او میرے یوسفا او میرے یوسفا او میرے یوسفا پتہ اے لگ کہ پیٹ ایک ہی ہے لیکن ہر اندر دی پیڑ وکھری وکھری ہے ایک ہی پیو دا ایک ہی ماں دے نے سارے جمے پر ہر کسے دا پیار بھی بولو اولاد والے بولو ہر کسے دا پیار بھی وکھرا وکھرا ہے لوگ آندے نے اللہ صبر دے وے کہنا چاہیے اللہ صبر دے وے اللہ صبر دے وے پر حضرت ربانی صاحب جد اونا دا جوان پتر اپنی شادی دا کارڈ دین جا رہا ہے تے روڈ ایکسیڈنٹ وچ اللہ نو پیارا ہو گیا جڑا اپنی شادی دا کارڈ دین جا رہا ہے ادو ربانی صاحب نے بھی یہ گل کہی اور تساں تے فلانی تاریخ نو آنا سی تسی اج آ گئے ہو جنازے دے موقع تے جدو میرے گل لگے تے میری کنڈ تے ہاتھ رکھیا میرے سر تے ہاتھ رکھیا تے کہن لگے بندے آندے نے اللہ صبر دے وے اللہ صبر دے وے اللہ صبر لفظ کہنا بڑا سوکھا ہے وڈیریو نوجوانوں صبر لفظ کہنا بڑا سوکھا ہے لکھنا بھی بڑا سوکھا ہے 3 حرف نے صاد با را ہر کوئی اپنی محبت نال عقیدت نال اظہار ہمدردی نال آندا اللہ صبر دے وے اللہ صبر دے وے پر فرمان لگے اے پتہ اونڈو ہی ہے کہ صبر کیویں ہوندا ہے جنوں لگی ہوئے
جنوں لگی ہوئے پتا انہوں ہی ہوندا کہ صبر کیویں ہوندا ہے۔ ایتھے میں ایک گل کہہ دیاں، دکھیے دی گل دکھیا جانے، دکھیے دی گل دکھیا جانے، سکھیے نو کی خبراں، پتر جنہاں دے موت نے مارے، تک تک روندے قبراں۔ دکھیے دی گل کہہ لے ذرا، دکھیے دی گل دکھیا جانے، سکھیے نو کی خبراں، سکھیے نو کی سکھیے دکھیے دی گل دکھیا جانے، سکھیے نو کی خبراں، پتر جنہاں دے موت نے مارے، ماپے جنہاں دے موت نے مارے۔ یزدانی یہ کیڑا دکھ دسے تے کیڑا نہ دسے، اور میرے تے باپ نو بھی روزے دی حالت وچ اغوا کر کے شہید کر دیتا گیا، تے میرا اے پتر جیڑا اج دنیا تو چلا گیا ہے، اے دے دل دیاں آساں دل چ ہی رہ گئیاں، اے دیاں تمنا دل چ رہ گئیاں، اور منوں کہنا کرنا ابا جی جے تسی یزدانی ہو نا، میں رب دے منبر تے بیٹھا رب نو گواہ بنا کے کہنا، انہیں آکھنا جے تسی یزدانی ہو نا تے ابا جی میں مدینیوں پڑھ کے علامہ احسان بن کے ہونا ہے، اور پتر تینوں کتھے کتھے یاد کرا۔ کدی مینوں یہ بھی کہنا ابا جی میں تہاڈا ریکارڈ توڑنا ہے، میرے پتر نے مینوں کہنا جڑا اج منا من مٹی تے آکھنا ابا جی تہاڈا ریکارڈ توڑنا میں، اور اللہ دی قسم جے او ریکارڈ توڑ گیا ہے، کیوں؟ میرے تو پہلا رب دیاں جنتاں چ پہنچ گیا، او بے گناہ اجے تے بالغ بھی نہیں سی ہویا، عمر بھی 12 سال تے 2 مصلے بھی 2 سال رمضان میں سنا گیا، اور میں 8.5 سال دی عمر چ حفظ کیتا سی، انہیں 8 سال دی عمر چ حفظ کر لیا۔ اور یار میں تو آنا اے پتر مینوں بڑا پیارا سی، اے تھی مینوں بڑی پیاری سی، ایسی آنے آنا گل تے نال یہ بھی آنے آنا کہ رب 70 ماواں نالوں ود پیار کردا ہے، او سانو ایتھے جڑا پیارا لگدا ہے، کدی اس گل تے غور کر، او 70 ماواں نالوں ود پیار کرن والے نو وہ کنا پیارا لگدا ہوئے گا۔ انہیں آکھیا 70 ماواں دا پیار ایک پاسے، میں رب دا پیار کلا ایک پاسے، اینو میں اپنے کول بلا رہے ہیں، تیرے نالوں ودیا مہمانی کراں گا، تے میں بھی رب دی رضا تے راضی ہو کے گل کیتی کہ اللہ تو اپنے قرآن چ کیا ہے، وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا، جدوں کو تانوں تحفہ دے وے او دے بدلے وچ اونوں ودیا، یہ ہوئی ترجمہ ہے، کوئی تحفہ دے وے تے تسی او دے نالوں ود اونوں تحفہ
دیو تے میں اللہ دی رضا تے راضی ہو کے آکھیا عرشاں والے آ اے تیریاں مرضیاں اللہ اے تیریاں ساریاں حکمتاں اللہ اے ساریاں تیریاں قدرتاں اللہ تو اپنے قرآن چ آکھیا جے تانوں کو تحفہ دیوے تساں ودا کے دینا ہے اللہ جدو تو منو دتا سی الفاظ وال ذرا غور اللہ جدو تو منو اللہ جدو تو عقیدے دی گل غم وچ آ کے عقیدہ نہیں بھولنا اور صدمے وچ آ کے عقیدہ میں تے کہہ دیا حاجی صاحب پتہ ہی عقیدے دا غم ویلے لگدا ہے ایمان دا پتہ ہی غم ویلے لگدا ہے کہ ایمان کتنا ہے اور نبی پاک نے فرمایا جنہ کسے دا ایمان مضبوط ہوئے گا اللہ اونا امتحان بہتا لے گا تو جنہ امتحان وچ کامیاب ہوئے گا اللہ اونے درجے بلند کرے گا میں گل کر رہا سا جدو مینوں اللہ نے دتا سی تے جیڑا نظام قدرت پیدا ہون دا ماں دے پیٹ وچوں آیا تے خالی سینے آیا سینہ خالی سی اللہ جننے دن ساڈے کولو تیرا پرونا رہیا اللہ تیری رحمت نال پھر گل اللہ تیری رحمت دے نال اللہ تیری توفیق دے نال اللہ اسا اونوں قرآن دا حافظ بنا کے اللہ او دے سینے چ تیرا ہی قرآن جمع کر کے تو آکھیا میرا تحفہ منو واپس کر دیو اساں بھی پھر تیرے قرآن دی ایت تے عمل کر کے وکھایا اللہ تو دتا تے اودو سی نا جدو آیا سی تے دا سینہ خالی سی تے لے مولا ساڈے تے راضی رمی اساں تیرا ہی قرآن یہ دے سینے وچ جمع کر کے تیرا تحفہ تینوں واپس کر دیتا ہے او لوگو اے ساریاں گلاں لوکاں نو صرف دسن واسطے نہیں جے رب نے پوچھ لیا ایزدانی لوکاں نو بڑی واز کردا سا اپنے تے آئی تے آپ ادو کیڑا مظاہرہ کیتا سیا اے بائیاں نے گل کہی لوکی آندے نے نہیں ہونا صدمہ بڑا ہے تے میں ایکو گل کہی میں نہیں کہی میرے رب نے اخوائی حاجی صاحب گواہی دینی جے قیامت نو فاروق آبادیو گواہی دینی جے قیامت نو میں انہاں دوستاں نو گل کہی میں کہا صدمہ پتران دی جدائی دا صدمہ بڑا ہوندا ہے تے جے میں صدمہ لے کے گھر بہ جاں تے جمعے تے نہ جاواں تے رب نے مینوں قیامت نو ہی پوچھ لیا کہ پتر دا صدمہ جڑا میرے والوں آیا اونوں لے کے گھر بہ گیا سے تے میری تبلیغ واسطے نہیں سا گیا تے اللہ کیتے مینوں اے نہ پوچھ لوے اللہ کیتے میں مینوں جے پوچھ لیا تے میریاں ساریاں پہلیاں محنتاں ضائع ہو جان گیاں اللہ مینوں ہمت دے وے اور اللہ نے دتی ہے اور جب تک دتی رکھنی ہے جہالات دا تقاضا کچھ ہوئے میں اللہ دا قرآن سنان دیا رہنا ہے وہ دی توحید دا پرچم لہران دیا رہنا ہے انشاءاللہ کوئی یہ نہ سوچے کہ میرے جذبات کمزور ہو گئے نے ہاں پتران دی جدائی دا دکھ ہوندا ہے پر یہ نہیں گل اس جدائی نو دکھ نو سامنے رکھ گئے بندہ اپنا عقیدہ ہی بھول جاوے اپنا اصل مشن ہی بھول جاوے اے آواز جتوں تک میری جا رہی ہے میرا کسے کو نو اللہ دی عزت دی قسم دے کوئی مطالبہ نہیں لیکن ایک مطالبہ ضرور کرنا منبر تے بہ کے کہ میرے واسطے ایک دعا کرے آجے اللہ منو صبر بھی دے وے تے اللہ استقامت بھی دے وے اللہ صبر بھی دے وے تے نال پینڈا لمے ذرا
موت دا کوئی پتہ نہیں کدوں آنی ہے. ہن میں تے اس پتر تے آساں امیداں لا کے بیٹھا سا کہ اللہ میں اج اگر تیرے کول آ جاواں تے میرے بعد میرا پتر آ جائے گا. انہیں آکھیا نہیں، جدے تے تو آسا لا کے بیٹھا ہے تیرے نالوں پہلا اینو بلا لے. ایتھے یاد آئے علامہ ظہیر رحمت اللہ علیہ وہ ایک واقعہ بیان کرتے سن. جدو انگریز نے میری جماعت دے عالم دین انہاں دا نام سی یحییٰ، انہاں نو سزائے موت سنا کے نا جیل دی کال کوٹری چ بند کر دیتا. تے رات دا ٹائم ہویا تے جیل دا سپریڈنٹ دورے تے نکلیا. توجہ ذرا رب واسطے تے ویکھیا کہ صبح سزائے موت دینی ہے تے اے دی یحییٰ دی کوٹری وچوں ایک نور دی روشنی باہر آ رہی ہے. اگاں ہو کے ویکھیا تے یحییٰ قرآن دی تلاوت وچ مصروف ہے کہ صبح میری رب نہ ملاقات ہونی ہے. تے کہہ لگا او یحییٰ تینوں کوئی فکر ہی نہیں، تینوں کوئی غم ہی نہیں. کہنے لگے او افسرا کن کھول کے سن، غم کیوں کراں، فکر کیوں کراں، سویرے میری اپنے رب نہ ملاقات ہونے والی ہے. انگریز اندی گل سن کے سڑ گیا، بل گیا. کہنے لگا ایدی سزائے موت مؤخر انج کرو، ایدی داڑھی من دیو. پھر اتھے یاد آیا حافظ عبداللہ شیخو پوری اور میرے تے وڈے ایویں دیا قربانیاں دے گئے. جدو حافظ جیاں دی داڑھی منی گئی تے حافظ جی بھی داڑھی ہاتھ تے رکھ کے رو پے. تے منن والے آکھیا موت تو ڈر کے رو پے. کہنے لگے نہیں نہیں، ایتھے دوواں دی گل دا جواب اکو گل جے. انہاں بھی آکھیا داڑھی ہاتھ تے رکھ کے رو پے تے حافظ جی بھی داڑھی ہاتھ تے رکھ کے رو پے. تے کہنے لگا تو چنگا بندہ بھائی، موت دا سن کے رویا نہیں تے داڑھی منی وے کے رو پے ہیں. تے جواب کی دیتا اپنی بد نصیبی تے داڑھی دی خوش نصیبی تے کہ میرے نالو پہلا رب دے دربار سے درجہ لے گئی ہے. لوگو اکو دعا کرواواں گا، اللہ صبر بھی دے وے تے اللہ استقامت بھی دے وے. ساڑھے پنجابی چاندے ہوندے نے پینڈا لمحہ ہوئے مگر ماپیاں دیاں دعاواں ہون تے اللہ وہ پینڈے بھی مکا ہے، اللہ وہ پینڈے بھی مکا دیندہ ہے. اے دعا کر اللہ موت آئے تے عقیدہ توحید تے آئے. اللہ تیرے جننے امتحان ہون اللہ تو امتحان اپنے اندر لینا ہے تے جنہ امتحان بہتا ہوئے گا جنہ سخت ہوئے گا انہیں درجے بلند ہونگے. ایتھے گل کر لگا اے دی مثال مولانا نے انج دیتی. کدی مہندی ویکھی جے مہندی کیویں بندی ہے؟ درخت نالو پتے لائے جاندے نے پھر سکائے جاندے نے پھر پیے جاندے نے پھر پانی وچ گھولیا جاندہ ہے پھر کدی چولہے تے رکھ کے رنگ بہتا کرن واسطے اگ تے چڑھایا جاندہ ہے بعد وچ ہتھاں تے لایا جاندہ ہے پھر پانی نہ دھویا جاندہ ہے پھر جا کے رنگ چڑھ دے. اینے مرحلیاں جو گزر کے تو مولانا آندے نے آجز مہندی سب دکھ سیندی. اے پلے بن لے آجز مہندی سب دکھ سیندی تے چڑھ تلیاں تے بندی. آجز مہندی سب دکھ سیندی
تے چڑھ تلیاں تے بیندی فاروق آبادیا تے تن من چیر چرا کر کنگی تد زلفاں وچ ویندی رگڑے کھاندا سب دکھ سیندا سرما درد رجانا جس کر کسے نہ چاہتی پائی اس کر کرے ٹکانا تو میرے وال دیکھی ذرا او ٹوپی آجز سیمن ویلے او ٹوپی آجز سیمن ویلے ٹوپی آجز سیمن ویلے ہوئی اولی رولی را ٹوپی آجز سیمن ویلے ہوئی اولی رولی را سر پر این مکان بناوے پیر فقیر امیران اللہ منو صبر دی توفیق دے کہ اللہ توانو بھی ازمائشاں تو بچا کے رکھے ازمائش منگنی نہیں چاہیے دی جے آ جائے تے رب اگے سجدے پہ جانا چاہیے دکھ آئے تے رب اگے سجدے پہ کے انہوں منانا چاہیے دکھ آئے تے صبر کرنا ہے کی کرنا ہے صبر کرنا ہے تے جدو اللہ دکھ ٹال دے وے اودو کی کرنا ہے ایک وری اودو کی کرنا ہے دوما حالتاں وچ جنت دی ضمانت آمنہ دے لال نے دیتی جیڑا دکھ تے صبر کرے گا انہوں بھی جنت جیڑا خوشی تے اللہ دا شکر کرے گا انہوں بھی جنت دی زمان اللہ میرے واسطے اللہ دعاڑے واسطے اللہ اپنے نبی دا اسوہ نبی دا ہر عمل اللہ او دے تے عمل دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرمائے اللہ تیرا مال سی تو لے گئے ہیں اسی او دی ہر رضا تے ایک وری پھر بولو جڑا راضی او دی آواز آئے اسی او دی ہر رضا تے او دی ہر رضا تے او دی ہر رضا تے راضی ہیں اللہ تے تو ہی راضی ہو جائے نا تے دنیا دے سارے دکھ بھول جان گے اللہ اس بچے نے ساڑھے واسطے خصوصاً اپنے والدین واسطے میرے آقا نے فرمایا ہے جدوں اس بچے دی اے جڑا پھول طرح دا کلیاں طرح دا ہوندا ہے فرشتے اے دی روح کڈ کے کھڑ دے نے نا تے اللہ پوچھ دے نے روح کڈن والے نو جدوں تساں میرے اس بندے دے بچے دی تے آن میرے وال اس بندے دے بچے دی روح کڈی سی تے میرا بندہ کی آندہ سی تے فرشتے آندے نے اللہ تیرا بندہ اے آندہ سی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ میں تیری رضا تے راضی ہاں اللہ تیری چیز سی تو اپنے کول بلا لئی اللہ دے نے فرشتیوں ایسے جملے دے بدلے او دا جنت چے محل بنا دیو اتے لکھ دیو بیت الحمد یعنی اللہ دی تعریف والا کر پتہ یہ لگا انشاءاللہ آکھو ایمان آکھو یقین آکھو نبی دی حدیث تے ایمان رکھ کے آکھو انشاءاللہ اللہ اس پتر دے بدلے اللہ جنت وچ محل بھی دے گا تے اللہ اپنی جنت دیاں مہمانیاں بھی دے گا اللہ منو پھر ہوئی گل ہے عرشاں والیا صبر دی توفیق دے میں تے اللہ نال استقامت بھی عطا کری سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین